ونصلي ونسلم على رسوله الكريم الأمين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ رب العزت اس قدیمی اور تاریخی مدرسے میں قیامت دی صبح تک اپنی رحمتاں نال قائم و دائم رکھے. استاذ العلماء حضرت مولانا غلام رسول رحمت اللہ علیہ اللہ انہاں دے درجات جنت وچ مزید بلند فرمائے اور اس صدقہ جاریہ دا اللہ انہاں نوں اجر اور ثواب عطا فرمائے. جنہاں خوش نصیب بچیاں نے اپنے سینیاں وچ اللہ دی آخری کتاب نو محفوظ کیتا.
اللہ مردے ٹائم تک حفظ قرآن دی اے دولت انہاں دے سینیاں وچ انہیں ہی محفوظ رکھے۔ جس طرح اللہ نے انہاں نو قرآن دا حافظ بنایا، اللہ اپنی رحمتاں نال انہاں نو دین دا عالم بھی بنا دے۔ حفظ قرآن دے پیچھے استاد دی بڑی محنت شامل ہے۔ صبح تو لے کے رات تک کسی دی منزل سن رہے ہیں، کسی دا سبق سن رہے ہیں۔ اللہ انہاں دے استاداں نو بھی دین و دنیا دیاں سعادتاں، عزتاں، عظمتاں اللہ عطا فرمائے۔ پروگرام دا عنوان ہے سیرت ساقی کوثر صلی اللہ علیہ وسلم۔ اور میں ایک خاص طور تے آکھیا گیا کہ میں اج دی محفل چو عظمت صحابہ بیان کر رہا ہوں۔ سبحان اللہ۔ میرے رب نے من توفیق بخشی تو میں دونوں عنواناں تے گفتگو کراں گا انشاءاللہ۔ اے جڑا کوثر دا لفظ ہے نا، آواز تھوڑا جا کم کر دو، کم، انہوں نے ذہن چو بھی زیادہ کرنا چاہتے کم۔ اے جڑا کوثر دا لفظ ہے نا، اس دا معنی کثرت۔ تساں نہیں بول دے اکثر، کثیر، کثرت، کہ معنی ہوندا اس دا؟ بہوں بہوں، بہت۔ اتھے اللہ آکھنا چاہتے ہیں اساں تین بہت دتا۔ سبحان اللہ۔ پھر جمع متکلم دا صیغہ بولیا، میں تین بہت دتا نہیں، اساں تین بہت دتا۔ اللہ ایک کے یا بہوں سارے تو آکھنا چاہیے نا میں تن بہوں دتا، اس دی بجائے اللہ دن اساں تین بہت دتا۔ اے جمع متکلم دا صیغہ اللہ بولیا دبدبے واسطے، غلبے واسطے، طاقت واسطے، قدرت واسطے۔ تھوڑی توجہ ہے؟ اساں اللہ آکھنا چاہتے ہیں اساں
جس نے چلدے ہوئے پانی تے زمین بچھا دیتی اساں نال اللہ ظاہر کرنا چاہتے اساں کہ وہ زمین ڈولن لگی اساں اس دے اوتے پہاڑ دیاں میخاں ٹھوک دیتیاں ہم نے دیا ہے آپ کو بہت کچھ اساں دتا اساں جس نے اتنی بڑی چھت بغیر ستونہ دے کھڑی کر دیتی اس دا آواز کم کر دو ہن میں آپ اسٹیشن تو باہر نکل آیا کم کر دو آواز وصل نہیں آنی چاہیے تو سمجھ آ رہی میری گل آواز بھی آ رہی نا تو اساں اے جمع دا سیگا بول کے اللہ اس دے وچ طاقت قوت غلبہ پیدا کرنا چاہتے ہیں اساں کون اساں جڑے گندے پانی دے قطرے تے ترائے اندھیریاں دے اندر ایک ماں دے پیٹ دا اندھیرا ایک ریم دا اندھیرا ایک اس جھلی دا اندھیرا جس جھلی چ لپیٹ کے اساں تیریاں تصویراں بنا رہے آسے فی ظلمات ثلاثن فی ظلمات تو میرے پاس توجہ رکھو فی ظلمات ثلاثن اساں کون اساں جڑے گندے پانی دے قطرے تے ترائے اندھیریاں دے وچ نقشے جمینیاں تے یوسف جیسا حسین بنا کے رکھ دینے ہونے اساں جڑی قوت آلے ہاں طاقت آلے ہاں اساں تین عطا کیتا الکوثر بہت کچھ عطا کیتا اتھے اللہ او شے ذکر نہیں کیتی ذکر کیتا کوثر کثرت اساں بہوں دتا مولا کیڑی شے بہوں دتی آئی علم بہوں دتا ہی رتبہ بہوں دتا ہی عظمت بہوں دتی آئی معجزے بہوں دتے نہیں او شے تا تو ذکر نہیں کیتی اے میری گل تو توجہ نال سننی ہے انج نہ ہو میں گل کر کے اگاں ٹر جاواں تو پیچھے سمجھ آوے انج نہ ہوئے توجہ میرے پاس رکھنی ہے مولا کیڑی شے بہوں دتی آئی او تا دسی نیا اللہ فرمایا ایک شے ہووے تا دساں اساں تا اپنے نبی نو اتنیاں شیاں بہوں دتیاں کہ وہ گنن وچ وی اے کوثر دا معنی اے نہیں بے حوض کوثر نو اے مراد ہے مراد اللہ کوئی ذکر نہیں کیتا اللہ کیا بہوں دتا کثرت نال دتا اگوں علماء نے مراد لئی صحابہ نے مراد لئی کوثر تو مراد کے وے بعد نے آکھیا قرآن پتہ نہیں مولانا اس گل نو ذکر کر گئے انہوں نے کیتا یا نہیں کیتا اے صورت اتری کنائی جداں آپ دے بیٹے فوت ہو گئے ہیں تے پروپیگنڈا ہو گیا بھئی محمد دی تا نسل ختم ہو گئی علیاذ باللہ اس دا تا نا لین والا کوئی نہیں نا تا زندہ رہندا پترا نال تو سمجھنے ہی سمجھ دے بے نا کہنے نال زندہ رہندا پترا نال تہاڈے وچوں جن جن پردادے دا نا آندا بولو بس بات میں پردادے دے پیو دا ہی پوچھنا کنیے زندہ رہندا تری چوتھی نسل تو بعد ختم لوگاں نو پردادے دے نا دا پتہ نہیں پردادے دے پیو دا نا دا پتہ نہیں نا پترا نال زندہ نہیں رہندے نا نیک اعمال نال زندہ رہندے نہیں تری چوتھی نسل تو بعد کون یاد رکھدا اپنے دادے لکڑ دادے نو اے مشرکین نے آکھیا بھئی انہاں دی اولاد کوئی نہیں پتر کوئی نہیں انہاں دا نا لین والا بھی کوئی نہ ہو سی بس اس دی زندگی تک ہے یہ دنیا تو گیا تے نا ختم ہو گیا اللہ نے فرمایا میرے پیغمبر اے بکواس کر رہے نا اساں تین الکوثر دتا علماء نے آکھیا الکوثر تو مراد قرآن اساں تین قرآن جیسی کتاب عطا کیتی ہے
مولا پروپیگنڈا تا انہاں دا اے وے میرا نام لین والا کوئی نہ ہو سی، میرا پتر کوئی نہیں، تو جواب دینا اساں تین قرآن جیسی کتاب دیتی۔ اللہ نے فرمایا اسے وچ انہاں دے پروپیگنڈے دا جواب ہے، اسے دے وچ جواب ہے۔ اے قرآن اساں اتاریا تے قیامت دی صبح تک اس دی حفاظت دی ذمہ داری اساں آپ لئی۔ میرے پیغمبر اے قرآن قیامت دی صبح تک راونا ہی، تے جدہ تائیں قرآن راونا تیرا نام ہی زندہ رہنا ہے۔ انہوں نے پروپیگنڈے دا جواب الکوثر تو مراد قرآن، ایک قرآن اساں تین عطا کیتا۔ کچھ علماء نے آکھیا الکوثر تو مراد حوض کوثر، جڑا قیامت والے دہاڑے اللہ نے میرے نبی نو عطا کرنا، تے میرے نبی نے ساقی بننا تے صحابہ پیوان والا بننا ہے، جس دے برتن چاندی تو زیادہ سفید تے جڑا پانی شہد تو زیادہ مٹھا، دودھ تو زیادہ سفید۔ اصل الکوثر ایک نہر دا نام ہے جڑی جنت وچ واندی، اس نہر دا کے نام ہے اتھاؤں پانی حوض وچ ڈھانا، او جنت والی جڑی نہر ہے نا الکوثر، اتھاؤں پانی آنا جڑے میرے نبی دے حوض وچ آنا قیامت والے دیہاڑے 50,000 سال دا دن، سورج قریب، زمین تپی ہوئی، کوئی سایہ نہیں، کوئی کھانا نہیں، کوئی پینا نہیں، کوئی پوچھ پریت نہیں، کوئی رسید نہیں، ساری خلقت کھلوتی ہے۔ میرے آقا نے فرمایا جس خوش نصیب بندے نو میرے مبارک ہتھاں تو حوض کوثر تو پانی دا جام لب گیا نا، لم یزما ابدا، لم یزما ابدا، 50,000 سال دے دن وچ پھر اس نو کدی پیاس محسوس ہی نہیں ہونی۔ علماء نے آکھیا الکوثر تو مراد حوض کوثر ہے جڑا میدان معاشر وچ ملے گا۔ اے بھی انہاں دے پروپیگنڈے دا جواب ہو گیا۔ اے کنجے آدھیں تیرا نام مٹ جائے گا، تیرے پتر کوئی نہیں تو تیرا نام لین والا کوئی نہیں ہوئے گا۔ میرے پیارے پیغمبر دنیا تا دنیا رہ گئی، تیرا نام تا قیامت والے دن بھی جگمگائے۔ اساں تو حوض کوثر دا ساقی بنانا ہے۔ شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ نے تھے گل لکھی، علماء ذرا غور نال سنن تے جٹ بھی ذرا غور نال سن لیں۔ علماء زیادہ محظوظ ہو سن تے توہن بھی انشاءاللہ جنہاں نو توحید نال تے قرآن نال پیارے توہن بھی بڑا مزہ آئے گا۔ کیا ساڈی یہ تمنا نہیں؟ ہر بندے دی یہ تمنا ہے، ہر مسلمان دی، چاہے وہ نمازی ہے بے نماز ہے، چاہے اس دے چہرے تے سنت رسول ہے یا نہیں، نیک ہے یا بد، ہر بندے دی تمنا ہے کہ من قیامت والے دہاڑے حوض کوثر تو جام ملنا چاہیے۔ بولو دواری تمنا، بولو ذرا زور دا بولو، اللہ کرے اسی وجہ تو مل جائے تو۔ ہر بندے دی یہ تمنا نہیں کہ میں قیامت والے دیہاڑے آپ دے دستے مبارک تو جام ملے تے میں او جام پیواں تے او پانی پیواں۔ شاہ ولی اللہ محدث دہلوی نے لکھیا اللہ نے ایک کوثر میرے نبی نو دنیا چ دتا، قرآن والا کوثر، قرآن والا کوثر، تے ایک کوثر اللہ نے میرے نبی نو میدان معاشر چ دیونا۔ میدان معاشر دے حوض کوثر تو اوہ بندہ پانی پیسی جس دنیا وچ قرآن والے کوثر تو پانی پیتا ہوئے گا، جس نے اس کوثر تو پانی پیتا۔ شان رسالت وکیل صحابہ علماء اللہ بندی علوی مسلک حق جمعیت شاعت التوحید و سنہ۔ ہن میں کتنے مفہوم بیان کر دیتے؟ 2۔ الکوثر تو مراد قرآن، الکوثر تو مراد حوض۔ کئی علماء نے آکھیا الکوثر تو مراد مقام شفاعت، مقام محمود۔ میرے نبی نے فرمایا
अना अव्वलो शाफ़ई यौमल क़ियामा व अव्वलो मुशफ़्फ़ई यौमल क़ियामा वला फ़ख्रा। क़यामत के दिन सबसे पहले शफाअत के लिए मैंने लब खोलने हैं और सबसे पहले मेरी शफाअत को कबूल किया जाएगा। वला फ़ख्रा, और मुझे इस पर फ़ख्र भी कोई नहीं। मेरे नबी दी ज़रा आजी तो वेख यार, मेरे नबी दी आजी तो वेखो यार। फरमाया मुझे इस पर कोई फ़ख्र नहीं। बाद उलमा ने आख्या अल कौसर तू मुराद लिवाउल हमदे, हमद का झंडा अल्लाह मेरे नबी दे हथ ही देवेगा। क़यामत वाले दिहाड़े हर नबी नू अल्लाह ने एक झंडा देना, अलामत निशानी। उस नबी दी उम्मत भज के अपने नबी दे झंडे तले आ जाएगी। हज़रत मूसा दी उम्मत उन्हां दे झंडे तले, हज़रत ईसा दी उम्मत उन्हां दे झंडे तले, हज़रत नूह दी उम्मत उन्हां दे झंडे तले, हज़रत हूद दी उम्मत उन्हां दे झंडे तले। हर नबी दा झंडा अलग अलग, उन्हां दी उम्मतां झंडे दे तले। मेरे नबी ने फरमाया ते जेड़ा झंडा लिवाउल हमद अल्लाह ने मेरे हाथ ही देना, वो इतना बुलंद, वसी और अरीज होएगा कि हज़रत आदम तू लेके क़यामत तक आने वाला आखिरी फर्द सारे नबी उम्मतां समेत मेरे झंडे तले खलोते होंगे। वला फ़ख्रा। अल्लाह अकबर। आइज़ी वेखो अपने नबी दी, कोई तकब्बुर नहीं, कोई गुरूर नहीं, कोई फ़ख्र नहीं। सारे नबी उन्हां दे झंडे दे तले खलोते न, साए तले खलोते न। मेरा नबी अदा वला फ़ख्रा। सबसे पहले जन्नत का दरवाज़ा मैंने खटखटाना है, मैंने दस्तक देनी है। मैंने, अंदरू आवाज़ आएगी, कौन? ज़रा मेरे लहजे ते भी गौर करना। ते नबी पाक नाल जिहड़ा साडा प्यार है, मुहब्बत है, साडी अकीदत है, उसनू भी ज़रा वेखना भी किंजे ज़ाहिर हो रही है। अंदरू आवाज़ आई, कौन? मैं आखसा आना मुहम्मदुर रसूलुल्लाह। अंदरू दरबान ने के आखना जिले मैं अपना तारुफ करवाना कि मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दा रसूल जन्नत के दरवाजे ते दस्तक दे रहे हैं। अंदरू दरबान आखना मैनू भी अल्लाह इं ही आख्या ही, जदा ताई मेरा सोना ना आवे ना जन्नत का दरवाज़ा खोलना ही नहीं है। वला फ़ख्रा। मज़ा नहीं आ गया? इत्थे साढ़े सियासी लोग गली सोलिंग लगे ना, इफ्तिताह करन आवे ना, इफ्तिताह करन, वो किदाई नहीं खलोंदे। ते गली दी जिहड़ी सोलिंग लगी उन्हां दे प्यो दी कमाई नाल नहीं लगी, वो कौम दा पैसा। इफ्तिताह करन आया, हारे नाच गाना, वो किदाई खलोंदे नहीं। साढ़े इलाके च एक पुल बनी दरिया दे उत्ते 2 साल बंद रही। 2 सियासियों का इख्तिलाफ आई, मेरी तख्ती लगनी चाहिए, वो आदा ही मेरी लगनी चाहिए, तो आदा ही मेरी लगनी चाहिए। मेरा नबी टुरे ही जन्नत का इफ्तिताह करन, मेरा नबी टुरे ही जन्नत का इफ्तिताह करन। ते मेरे नबी ने जन्नत का इफ्तिताह किया, दरवाज़ा खुलिया, सब तो पहले मेरे नबी ने कदम मुबारक अंदर रखिया और मेरा नबी आख रहा वला फ़ख्रा। कितने सारे मैं मफहूम अल कौसर दे बयान कर दिते जी। अल कौसर से मुराद रफ़े ज़िक्र, ज़िक्र की बुलंदी। मेरे प्यारे पैगंबर, हमने आपको कौसर दिया है, क्या मैं ना इस दुनिया जिथे जिथे मेरा जिक्र होएगा ना, नाल तेरा जिक्र भी होएगा। अजान पहले मेरा जिक्र, फिर तेरा जिक्र। तकबीर पहले मेरा जिक्र, फिर तेरा जिक्र। जनाजे पहले मेरा जिक्र, फिर तेरा जिक्र। कब्र दे अंदर सवाल जवाब,
पहले मेरा जिक्र फिर तेरा जिक्र। इसे नू एक सूरत के अंदर आख्या वरफाना लका जिक्रक, हमने बुलंद किया है। उत्थे भी अल्लाह जमा दा सीगा बोल दिता, हमने भी बुलंद किया है, हमने बुलंद किया है। हमने जो खालिक हैं, मालिक हैं, कादिर हैं, कदीर हैं, मुक्तदिर हैं, अस्समी ले कुल्ले दुआ हैं, अल बसीर ले कुल्ले हाल है, अल अलीम ले कुल्ले हाल है। हम जो है ना, हमने बुलंद किया है आपका तज़किरा, आपका जिक्र। अल्लाह आखना चाहते ना मेरा सोना पैगंबर सारी दुनिया दे इंसान ते सारी दुनिया दे जिन्नात ते सारी दुनिया दे फरिश्ते ते सारी कायनात दे नबी ते अर्श उठाने वाले फरिश्ते, सारी कायनात मिलके तेरा जिक्र इतना बुलंद नहीं कर सकती जितना अकेले मैं रब ने कर दिया है। वरफाना लका जिक्र। बह जाओ बकर आया है सरगोदे चूहे, लेकिन मैं इसनू नहीं आख्या भी नारे मार दो, ये यकीन करो। अबू बकर मैं आख्या तेन, तेरा अपना जज्बा है, अल्लाह तेरा जज्बा सलामत रखे। कितने माने मैंने अल कौसर के कर दिए, कितने मैं और कर सकदा। बस एक माना आखिर ते कर रहा ते दूसरे मौजू नू टच करना चाहता, और जो मैं तो वादा कि इसे टच करना चाहता। अल कौसर से मुराद रूहानी औलाद। मेरे प्यारे पैगंबर असां तैन कौसर अता कीता, असां तैन खैरे कसीर अता कीती, असां तैन बहुत सारियां भलाइयां अता कीतियां। उस दे विच एक खैर ये है कि जितने लोग क़यामत दी सुबह तक कलमा पढ़ने वाले आएंगे ना, वो सारी तेरी रूहानी औलाद होगी। एक इंजे आख रहे हैं कि तुहाडे पुत्र फौत हो गए ते तुहाडा नाम मिट जाएगा। हर कलमा पढ़ने वाला तुहाडा पुत्र है। क्यों भाई नबी पाक दियां बीवियां साडियां के लगदियां? मावा मावा। ते नबी पाक साडे रूहानी के लगे? बाप बाप। असां तुहान रूहानी औलाद अता कीती और ऐसी औलाद अता कर रहे हैं कि कोई पुत्र अपने सके बाप वास्ते इतनी कुर्बानी नहीं देगा जितने तेरे रूहानी पुत्र तेरी इज्जत वास्ते कुर्बानी देंगे। असां तन इहो जी औलाद अता कर। अपने दिलों नू टटोलो, गरेबाना झांको ते खाना खुदा च बैठे हो ते फैसला करो। कोई बंदा तेरे वालिद नू तेरे सामने बुरा भला आखे, हो सकदा बावजूद तू बर्दाश्त कर जावे। कोई बंदा तेरे सामने तेरी वालदा नू बुरा भला आखे, हो सकदा बावजूद तू हौसला कर लेवें, सबर कर लेवें। ते कोई बंदा तेरे सामने नबी पाक नू बुरा भला आखे, बोलो बोलो अपने दिल की गल करो, करो दिल की गल। कोई बर्दाश्त। मैं तन ऐसी रूहानी औलाद अता करनी है मेरे प्यारे पैगंबर कि कोई पुत्र अपने वालिद वास्ते ओ कुर्बानी नहीं देगा जो कुर्बानी तेरे कलमा पढ़ने वाले तेरे रूहानी बच्चे तेरे वास्ते देंगे। असा तन बिलाल जैसा पुत्र अता करना है, असा तन तलहा जैसा पुत्र देना है, असा तन जुबैर जैसा पुत्र देना है, असा तन हज़रत उमर जैसा बेटा देना है, हज़रत उस्मान जैसा बेटा देना है, हज़रत अली जैसा बेटा देना है। रूहानी औलाद कलमा पढ़ने वाले तन अबू बकर जैसा बेटा देना है। कोई बंदा अपने वालिद वास्ते इतनी कुर्बानी नहीं देगा जितने तेरे कलमा पढ़ने वाले तेरे वास्ते कुर्बानी देंगे, तेरे वास्ते कुर्बानी देंगे। मेरे नबी ने मंगया माल,
تے حضرت ابو بکر دی حالت آئی تھوڑی جی پتلی، مالی حالت کی آئی پتلی، کمزور آئیں ذرا مالی حالات اچ، تے حضرت عمر دی مالی حالت آئی ترکڑی، انہاں دنوں چ انہاں کول چنگا مال آئی، تبوک دا غزوہ ہے، حضرت عمر آکھیا ہر معاملے چ پہلا نمبر لے جاندہ، اے نیکی دے معاملے چ اے گل پیدا ہونی چاہیے بے نیکی دے معاملے چ او پہلا نمبر نہ لے بے میں پہلا نمبر لے، ہر معاملے چ پہلا نمبر لے جاندہ۔ اج ویکھدے ہاں نا کنجے پہلا نمبر لیندا، دوستاں دا پتہ ہوندا نا، حضرت عمر نو بھی پتہ آئی بے اج کل حضرت ابوبکر دے مالی حالات ٹھیک نہیں، چنگے نہیں، تے میرے مالی حالات ٹھیک ہیں، اج میں پہلے نمبر تے آنا۔ حضرت عمر گھر گئے، مال نو دو حصے تقسیم کیتا، ادھا بال بچیاں واسطے، ادھا میرے نبی دی خدمت اچ، مسجد نبوی چ ڈھیر لگ گیا کھجورا، دوسرے اموال، دینار، درہم، پیسہ، اتنے تائیں حضرت ابو بکر بھی آ گئے، بڑا تھوڑا جہا مال، ادا حجم تھوڑا، وجود تھوڑا، ہن حضرت عمر ہور مطمئن ہو گئے، اج میں ود گیا، میرا مال زیادہ، انہاں دا مال کم میں، لیکن عرش والا نہیں چاہتا کہ کوئی ابو بکر تو اگے ودے، ابو بکر تا ہر معاملے چ پہلے نمبر تے ہے، کلمہ پڑھنے چ بولو یار، مردہ سب تو پہلے کلمہ کس پڑھے آئی؟ عورتاں چ حضرت خدیجہ، غلاماں چ حضرت زید، بچیاں چ حضرت علی، انہاں سب تو پہلے کلمہ پڑھیا، تے جنہی حضرت ابو بکر پڑھیا نا، دعوت میرے نبی دی کے آئی لا الہ، اس دعوت نو مننا سوکھا ہی، پیو دادے دے مذہب نال بغاوت ہے، 360 بتاں دے گلے تے چھری رکھنی ہے، اپنے باپ دادے دے مذہب تے چھری رکھنی ہے، لا الہ۔ اس پوری کائنات میں، انسانوں میں، جنات میں، فرشتوں میں کوئی بھی الہ بننے کے لائق نہیں ہے، نہ کوئی نوری، نہ ناری، نہ خاکی، نہ ازلی، نہ ابدی، نہ سورج، نہ چند، نہ ستارے، نہ پہاڑ، نہ دریا، نہ سمندر، نہ آگ، نہ گاں، نہ گھوڑا، کوئی بھی الہ بننے کے لائق نہیں ہے، کوئی نہیں ہے عبادت کے لائق، عبادت کے لائق ہے تو وہ صرف کون ہے؟ اے میرے نبی دی دعوت آئی، کیوں جی؟ جتنے لوگ بیٹھے ہو بولو، سجدہ عبادت نہیں؟ نہیں عبادت؟ پھر عبادت ہے تو سجدہ کہنے نہ ہونا چاہیے، کیوں؟ کلمے چ کیا آکھیا؟ اللہ کے سوا کوئی عبادت کے لائق نہیں، ایک کلمہ پڑھی آئی، پھر اگر سجدہ عبادت ہے تو پھر سجدہ ہونا چاہیے کہندے نہ دا، عقل بھی یوں آخرے، عقل بھی بندیال بھی ایک تجزیہ پیش کرنا چاہتا، میں توحید نو تھوڑا جہا ٹچ دینا چاہتا، توحید نو ٹچ نہ دیویے نا، حضرت شیخ القرآن دا شاگرداں روٹی ہضم نہیں ہوتی۔ تکبیر، قرآن مولانا غلام اللہ خان، میرا تجزیہ یہ ہے کہ اے پیشانی اللہ تو سوا کسی اور دے سامنے جھکانا انسانیت دی تذلیل ہے، ذلت ہے انسانیت دی، اے پیشانی جھکنی چاہیے،
تو صرف کس دے سامنے جھکنی چاہیے؟ ان المساجد للہ فلا تدعوا مع اللہ احد۔ ان المساجد للہ، مسجدیں کس کا گھر ہیں؟ بولو زور نال بولو۔ فلا تدعوا مع اللہ احد، اللہ کے ساتھ اوروں کو مت پکارو۔ گھر ہووے میرا، گھر ہووے تیرا، گھر ہووے محمد اسلم دا، گھر ہووے ساڈے عزیز شفاء اللہ دا، یہ میرے بڑی محبت کر دیں۔ میں جدہ عمرے تے جاواں نا، یہ 800-900 کلومیٹر دا سفر کر کے من مکے آ کے مل دیں، وقت بھی لاندیں، صرف من ملن واسطے اتھے آ جان۔ گھر ہووے شفاء اللہ دا، ایک بندے نے بیل دیتی، بیل دے کے آدھا عبد الرحمان صاحب باہر آؤ۔ اگلی گل تو تمہیں سمجھ جانی چاہیے یار، دادے والے ایڈے کمزور ہو یار، 36 سال تے اتنے شاور رہ کے گئے، کہ سمجھیں دے رہن تو انو گھر ہے شفاء اللہ دا، بیل دے من اللہ دا عبد الرحمان صاحب باہر آؤ۔ شفاء اللہ باہر نکل کے آکسی عقل نو ہاتھ مار، عقل نو ہاتھ مار، اے گھر میرا ہی، اس دے دروازے تے آواز لانی ہی تا میرے نا دی لا۔ اے گھر، اے گھر میرے ہی، میرے گھر دے دروازے تے آواز لانی ہی نا، میرے نا دی لا، میرے نا دی لا۔ اللہ آدن مسیطہ میرا گھر نہیں، اس سچ پکار کرنی ہے تا میرے نا دی کیتا کر۔ گھر ہووے میرا، پکار ہووے ہو رہا دی نا۔ ان المساجد للہ فلا تدعوا مع اللہ۔ علماء بیٹھیں، مجمع چی علماء حسن، علاقے چی علماء تشریف لائیں۔ یہ جڑا پہلے میں معنی کیتا مساجد، یہ مسجد دی جمع دا میں معنی کیتا، مسجد واحد تے مساجد جمع، مسجدیں اللہ کی۔ ہن میں دوسرا معنی کرن لگا، ماشاءاللہ تے موعدہ نو آ جائے نا مزہ، آخر میں بندیال بھی چنگا معنی کر کے۔ اللہ فرمانے ان المساجد للہ، اے سجدے والیاں جائیاں میریاں نہیں۔ ہن میں مساجد کے میں نے کیتا سجدے والی جگہ۔ اے زمین بھامے ریتلی ہووے، بھامے پہاڑی ہووے، بھامے جنگل ہووے، اے زمین میری ہے، میری۔ شرم کر، میری زمین تے سجدہ کرنا ہی نا تا میرے سامنے کر، میرے سوا کسی اور دا سجدہ کرنا چاہنا نا، میری زمین تو باہر نکل کے کر۔ زمین میری ہے، سجدہ بھی میرے نا دا ہونا ہے۔ بندیال بھی ایک تیسرا معنی بھی کر سکتا۔ ان المساجد للہ، اے سجدے والیاں جائیاں، سجدے والے اعضاء، متھا، نک، گوڈے، پیروں دے پنجے، ہاتھ، جسم دے جنہ اعضاء تے سجدہ ہوندا ہی نا، اے اعضاء میرے نہیں، اے میں پیدا کیتے نہیں، اے متھا میں بنائے ہی، اے ہاتھ بھی میں بنائے نہیں، گوڈے بھی، اے جنہ دے گوڈے رہ جاندے بٹ ڈاکٹر دے نویں گوڈے پوا ہون، اے میں دیتے نہیں، میں بے شک اے ہاتھ میں دیتے نہیں، پیراں دے پنجے میں دیتے نہیں۔ اور آ میرا پتر ایتھے میرے کول با، اے بچے میری گل سن لین نا، انہاں دے دل تے نقش ہو جائے، انہوں ہمیشہ یاد رہے اگر سنن غور نالے بچے تا
ماشاء اللہ نقش ہو جائے انہوں میں حضرت سید عنایت اللہ شاہ بخاری رحمۃ اللہ علیہ دیاں کوئی تقریراں بچپن ہی سنیاں وہ ہن بھی میرے ذہن تے نقش ختم نبوت دے عنوان تے اہمیت سنت دے عنوان تے عظمت صحابہ دے عنوان وہ تقریراں انج نہ ہوندیاں جنج اج کل اساں کردے ہاں گھنٹے گھنٹے دیاں نہ ترائے گھنٹے دیاں تقریر بھی کتنی 3 گھنٹے دی لوگوں کی فرصت ہوندی آئی لوگ سنتے بھی ہیں ہوں تو لوگ گھنٹہ بھی سن لین تو بڑی گل ہے لوگ آدھے جان چھوڑو جمعے والے دن کیڑی رونق لگی ہوندی مسیتاں چ خطیب صاحب لگے لگے ہوندے تے عوام ساڈی ایک مسیت ہے اتنے سرگودے وہ دا موزن من دسن لگا بھائی ایک محلے دا بندہ آکھن لگا بھائی اے میرا موبائل نمبر ہی جلے دوئی آزان ہوئے نا میں مس کال کر دیتی کر اے جمعہ پڑھنا آ رہا ہے اے جمعہ پڑھنا نہیں ہے مگرو لانا اس کو کہتے ہیں جمعہ مگرو لا دینا جمعہ تو یہ بھی بندہ ناوے دھوے مسواک کرے کپڑے پائے خوشبو لائے بچیاں نو نال لیوے تیاری کر کے مسیت آوے جمعہ اس دا نہ ہے ان المساجد للہ جنہ آزاد سجدے کرے نا اے میں بڑھائے نہیں اے متھا میں بنائے ہی اے پیر دے پنجے میں بنائے نہیں اے گوڈے میں بنائے نہیں یہ ہتھ میں بنائے نہیں شرم کر جیڑے آزاد میں بنائے نہیں انہاں نو جھکا بھی میرے سامنے ان المساجد للہ خدا گواہ کوئی مننے یا نہ مننے خدا گواہ ساڈے دین دی خوبی یہ ہے بڑیاں خوبیاں ہیں ویسے ساڈے دین دیاں مذہب اسلام دیاں بڑیاں خوبیاں ہیں لیکن ساڈے مذہب دی سب تو بڑی خوبی یہ ہے کہ لوگاں دیاں پیشانیاں در در تو ہٹا کے ایک دے سامنے جھکا دیندا ہے مشکل گشا ساڈے ساڈے دین دی سب تو بڑی انفرادیت ہی ہوئی ہے اور نوجوانوں کالج سکول دے پڑھے ہوئے نوجوانوں یا ہوں پڑھ رہے ہو تو یونیورسٹیاں کالجاں سکولاں اپنی لائبریری اگر کتاب ڈھونڈو من الظلمات الی النور اندھیروں سے روشنی کا سفر لکھن والا ہے غازی احمد ہے کتھوں دا ضلع چکوال دا بچھال کلاں 8ویں کلاس پڑھدا ہی جدا ہندو مذہب چھوڑ کے مسلمان ہویا حالے پاکستان نہیں بنے اکٹھے رہندے سے سکولاں ہندو لڑکے مسلمان لڑکے سکھ لڑکے سارے اکٹھے پڑھتے ہونے غازی احمد مسلمان ہو گئے پھر اس علم دین پڑھیا مولانا حسین علی دے ہاتھ تے بیعت کی حضرت قاضی شمس الدین رحمۃ اللہ علیہ کو علم پڑھے پھر دنیاوی تعلیم حاصل کی کالج دا پرنسپل ریٹائر ہویا غازی احمد اس اپنی کتاب لکھی من الظلمات الی النور اندھیروں سے روشنی کا سفر میں کیوں مسلمان ہوں میرے اتنے کہڑیاں مصیبتیں اور دکھ آئے اسے جو اس نے لکھا کہ جدہ میں مسلمان ہویا حکومت دی طرفوں انکواری لگی 3 افسر آ گئے پنڈی چوں انکواری کرن ایک مسلمان ایک ہندو ایک سکھ اے بچے کو ون کے پوچھو تحقیق کرو کہ مسلمان استاد تا نہیں ورگلایا اسلام والے پاسے مائل کیتا ہوئے آدھا استاد سارے میرے اگوں ہاتھ بننے مسلمانہ بے خدا دا نا ہی ساڈا نا نہیں آنا چاہیے میں بچہ 13-14 سال دا پہلا سوال کیتا افسر نے تو اگر ہندو مذہب چھوڑ نہیں آئی عیسائی ہو جاندہ سکھ ہو جاندہ تو مسلمان کیوں ہے تین اسلام دی کیڑی گل چنگی لگی غازی احمد آتا
رب نے میرے ذہن کی گل پائی. میں کیا اسلام کی ایک ہی بات اچھی لگی کہ یہ لوگوں کی پیشانیاں در در سے ہٹا کے ایک کے دروازے پہ جھکا دیتا ہے. ایک گل من اسلام دی چنگی لگی, وہ بھی پڑھے لکھے آئے. انہاں کہ اچھا اسلام ایک کے در پہ جھکاتا ہے, تو توکل شاہ دے مزار تے کدی نہیں گیا؟ تو لاہور علی حجویری دی مزار نو نہیں ویکھیا؟ تو اسلام آباد بری امام دے مزار نو نہیں ویکھیا؟ اتھے جڑے متھے ٹیکی کھلوتے ہیں او کون ہیں؟ تو مادہ اسلام کی ایک خوبی نے مجھے متاثر کیا کہ یہ در در سے ہٹا کے ایک کے دروازے پہ جھکا دیتا ہے. 2-4 دن پہلے ساڑھے پارلیمنٹ ایک ہندو رکن نے تقریر کی تھی. سنی نے کہا کہ کوئی نہیں سنی؟ سنی نے ہندو رکن نے تقریر کی تھی. اس آکھیا سانتانا دین دیو بے اساں بت پجینے ہاں, میں اپنیاں اکھاں نال توان قبراں پجینے ہاں ویکھیا. اے ہندو تقریر کی تھی ہے قومی اسمبلی چند دن پہلے جی. ایو گل اس کی تھی بزرگاں دے مزار تے ویکھ لوگ سجدے کر رہے ہیں. لاہور ویکھ, جھنگ ویکھ, اسلام آباد ویکھ, لوگ سجدے کر رہے ہیں, متھے ٹیک رہے ہیں. تو آدھا اسلام ایک کے دروازے پہ جھکا دیتا ہے. غازی احمد آدھا میرے پیروں تلو زمین نکل گئی, میں بچہ. پھر رب نے میرے ذہن ایک جواب پایا. غازی احمد نے جواب دیتا, سنو لطف لاؤ. غازی احمد آکھیا جناب میں نے جھنگ, اسلام آباد اور لاہور والا اسلام قبول نہیں کیا, میں نے مدینے والا اسلام قبول کیا ہے. اور جڑا مدینے والا اسلام ہے نا وہ ایو سبق دینا کہ یہ پیشانی جھکے گی تو صرف کس کے آگے جھکے گی؟ یہ کے آگے. ماشاءاللہ. اس دعوت نو قبول کرنا آسان آئی؟ لا الہ پیو دادے دے مذہب نال بغاوت کرنی ہے. فرمایا جس کسی پر میں نے اسلام کی دعوت کو پیش کیا وہ ہچکچایا, پیچھے ہٹا, معجزہ مانگا, دلیل مانگی, تو اللہ کا نبی ہے, کوئی دلیل, تو اللہ کا نبی ہے, چاند 2 ٹکڑے کر کے دکھا, تو اللہ کا نبی ہے, کوئی معجزہ, کوئی نشانی. وقت مانگا, مہلت مانگی, پیچھے ہٹا, ہچکچایا. میرے نبی نے فرمایا اس دھرتی پر صرف ایک آدمی ہے, نہ اس نے مہلت مانگی, نہ اس نے وقت مانگا, نہ اس نے معجزہ مانگا, نہ اس نے دلیل مانگی. میں نے کہا میں اللہ کا نبی ہوں. اس نے ایک لمحہ ضائع کیے بغیر کہا جو تو اللہ کا نبی ہے تو ابو بکر تیرا پہلا امتی ہے. سب تو پہلا عظمت صحابہ زندہ باد. عظمت صحابہ زندہ باد. عظمت صحابہ زندہ باد. مقام صحابہ زندہ باد. مقام صحابہ زندہ باد. شان صحابہ زندہ باد. باقی کسی دے مرن نال زندہ رہن نال کچھ نہیں ہوندا. یہ اللہ دا دین دا کام ہے, اس جاری رہنا. اساں چلا جانا, اللہ ساڈی جگہ تے کئی بندے کھڑے کر دینے انشاءاللہ. انشاءاللہ یہ کسی زندہ رہن نال مرن نال ایک کام رکنا نہیں. اللہ پاک آپ کی پہلا سب تو پہلا مومن ابو بکر ہے. آج کتنے مسلمان ہیں دنیا چ؟ ارب 1.5 ارب, کہنو پتہ نہیں تو بولو. 1.5 ارب 1.5 ارب. آج 1.5 ارب مسلمان ہیں نہیں, 1.5 ارب لوگ کلمہ پڑھن والے نہیں. گل بندیالوی بڑی نفیس کر رہا,
پتہ نہیں جٹ سمجھتے ہیں یا نہیں سمجھتے، اہل علم سمجھن دی کوشش کریں۔ اس 1.5 ارب دا ایک 10 1.5 ارب دا ایک بتا ایک 1 2 3 4 5 6 7 8 ذرا ایک دا نام ہے جی۔ اس 1.5 ارب دا پہلے 1 10 کتھوں گنتی شروع ہوئی؟ اس اسلام دی گنتی کتھوں شروع ہوئی؟ تو اسے نو کٹھنا چاہنا؟ ایک مسئلہ تسا دسو، جتنے لوگ ہو تسا ایک مسئلہ دسو۔ ابو بکر والے بہ جاؤ، میں کوئی بس نہیں کر رہا، بہ جاؤ۔ شفاولے تے جلسہ تے میں یہ بس کر دینی، بہ جاؤ۔ پتہ نہیں میں آکھنا کہ چاہنا ہے، بکری خراب کرتا ہے۔ نہیں مسئلہ تھوڑے کو پوچھنا چاہنا، تو مسئلہ دسو ذرا غور نال دسیا ہے۔ یہ نماز جمعے چ پہلی صف دا ثواب زیادہ یا پچھلیاں صفاں دا زیادہ؟ پکی گل ہے؟ تمہیں پتہ؟ میں سمجھا تمہیں پتہ کوئی نہیں، تاں تساں جمعے والے دڑے پچھلیاں صفاں چ کھلوندے ہو۔ میں سمجھا تمہیں پتہ نہیں اس کا، تاں اگو خالی ہو جائے تو چل، میں پچھا بے 2 پڑھ کے گھرو گھر جمعے نو لپیٹنا ہویا نا۔ پہلی صف دی جڑی عظمت ہے اتھے فرشتیاں دا نزول ہے، رب دی رحمت دا اترنا ہے، پچھلیاں ساریاں صفاں مل کے پہلی صف دی عظمت نو، شان نو، مقام نو نہیں پہنچ سکتے۔ میرے آقا نے فرمایا اور سچ فرمایا، اگر میری امت دے لوگاں نو پہلی صف دی فضیلت دا پتہ لگ جائے، مسیتت جھگڑے ہومن، لڑائیاں ہومن، میں کھلومنا وقت لوگ قرآن اندازی کریں، کنے پائن کنے، جس دا نام نکلے او کھلوے، یہ پتہ ہوئے پہلی صف دی عظمت دا، رحمت دے نزول دا، پہلی صف دے ثواب دا، پچھلیاں ساریاں صفاں مل کے پہلی صف دی عظمت نو، فضیلت نو نہیں پہنچ سکتے۔ بندیالوی آکھدائی اس امت دی پہلی صف ابو بکر ہے، پہلی صف ابو بکر ہے، پچھلے سارے مل کے بھی ابو بکر نو نہیں پہنچ سکتے۔ ابو بکر دیاں ریساں ہی کوئی نہیں، خدا دی قسم۔ ابو بکر نال کون ملے؟ آخری وقت میرے نبی نے ہی فرمایا، جس کسی نے مجھ پہ کوئی احسان کیا تھا میں اس کے احسانوں کا بدلہ اتار چکا ہوں۔ اس گل نو یار ران دو، ایک اور گل میرے ذہن چ آ گئی، یہ یاد رکھا ہے، من اتنے من تو دسنا پیا گل میں کرے، احسان والی گل ذرا ذہن چ رکھا ہے۔ ساری کائنات دیاں ساتاں عظمتاں، رفعتاں، بلندیاں میرے نبی دی جھولی چ، عزتاں بھی میرے نبی دی جھولی چ، عظمتاں بھی میرے نبی دی جھولی چ، علم بھی میرے، بولو زور نال بولو، عظمتاں، ساتاں، عزتاں، علم، یہ ساریاں چیزاں، ساریاں دولتاں میرے نبی دی جھولی چ، اور خود میرا نبی ہجرت والی رات ابو بکر دی جھولی جامع مصطفیٰ، جامع صدیق اکبر، جامع صحابہ، حضرت صحابہ، حضرت مولانا عطا اللہ بندیالوی صاحب۔ جس کسی نے مجھ پہ کوئی احسان کیا تھا میں اس کے احسان کا بدلہ اتار چکا ہوں۔ ابو بکر کے احسانوں کا بدلہ
مجھ سے نہیں اتارا گیا، مجھ سے نہیں اتارا گیا، رب قیامت کے دن اتارے گا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ابو بکر کے احسانوں کا بدلہ مجھ سے نہیں اتارا گیا، مجھ سے نہیں اتارا گیا، رب قیامت کے دن خود اتارے گا۔ ہر ایک کے احسانوں کا بدلہ میں اتار چکا ہوں۔ اے لوگو، میرا نبی محسن انسانیت ہے، میرا نبی ساری انسانیت کا محسن ہے۔ قیامت کے دن میرے نبی نے کفار کے لیے بھی شفاعت کرنی ہے، نہیں کرنی؟ وہ جو شفاعت کبریٰ ہے، یا اللہ حساب کتاب پیچھے بھی شروع کر نہیں، ذرا پہلے شروع کر دے۔ وہ کہندے واسطے شفاعت ہے، صرف مومنہ واسطے؟ فرعون، حامان، قارون، شداد، ابو جال، منافق، یہودی، عیسائی، مجوسی، ہندو، سکھ، مرزائی، میرے نبی دے خاکے بنان آلے، گالا کڈن آلے، میرا نبی سب کا محسن بن کے اٹھے گا۔ میرا نبی محسن انسانیت بن کے اٹھے گا۔ یہاں بھی میرا نبی محسن انسانیت تھا۔ میرا نبی ساری انسانیت دا محسن نہیں تے ابو بکر میرے نبی دا محسن نہیں۔ جس کسی نے مجھ پہ کوئی احسان کیا تھا، میں نے اس کے احسانوں کا بدلہ اتار دیا ہے۔ ابو بکر کے احسانوں کا بدلہ مجھ سے نہیں اتارا گیا، رب قیامت کے دن خود اتارے گا، خود اتارے گا۔ اے جڑا مہینہ جا رہا ہے جمادی الاخری، جس ਨੂੰ جمادی الثانیہ دیو، اصل ہے جمادی الاخری۔ اسے چنہ ایک بنایا بھی حضرت سیدہ فاطمہ دا انتقال ہویا 3 تاریخ نو، پھر بڑے پروگرام ہوئے، بڑے جلسے ہوئے، بڑیاں کانفرنساں ہوئیاں۔ اس پھر حضرت فاطمہ کے دروازے کو آگ لگا دی گئی، دروازہ ان پہ گرا دیا گیا۔ الیاذ باللہ، الیاذ باللہ، خاکم بدہن، میں زبان پہ بھی نہیں لانا چاہتا۔ حضرت فاطمہ امید سے تھیں، وہ ضائع ہو گیا، دروازے کو آگ لگ گئی۔ پھر لوگ آدن فدق کے چور، فدق کے غاصب، فدق کے لٹیرے، سیکورٹی والوں دے سراں دے اتو گزر رہا۔ سیکورٹی والوں کے پتہ فدق کا غاصب، فدق کے لٹیرے، فدق کے چور، اس ہم نے پتہ نہیں کہنا آکھ رہے ہیں۔ اے حضرت ابو بکر نو آکھ رہے ہیں، اے حضرت عمر نو آکھ رہے ہیں۔ انہاں فدق کھو لیا، کھس لیا، سیدہ تے ظلم کیتا۔ اے حضرت علی دے دوست بھی کوئی نہیں، مطلب سمجھو علی دے دوست ہیں۔ فاطمہ دربار میں گئی، 4 گھنٹے کھڑی رہی، گھڑی تیرے پیو ایجاد کیتی ہے اس ویلے، پورے 4 گھنٹے خود کرسیوں پہ بیٹھے رہے، یہ دھوپ میں کھڑی رہی۔ اوے لوگو، اوے نوجوانوں، حضرت ابو بکر دا دربار کتھے لگدا ہی؟ نال ہے اس دربار دا، نال ہے نا اس دربار دا۔ گل تا انج کرنا جنہیں بادشاہاں دے دربار لگنے آئیں، سب کچھ مسجد نبوی چوندا ہی، اتھائیں عدالت، اتھائیں وفد نال ملاقات، اتھائیں مشاورت، اتھاؤں فوجاں نو روانہ کرنا، سب کچھ مسجد چے دربار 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 کر کے تاثر دینا بھی بادشاہ ہیں تے دربار لانے آئیں تے کرسیاں دے اتے باندھنے آئیں۔ تساں دسو، بالکل انصاف نال دسیا ہے، تیرے گھر تے دشمن حملہ کر دے میں، دروازے تے آ جان اگ لے کے، بیوی نو بھیجے سے نا، آپ اندر بیٹھا رسیں، شرم کرو۔ حضرت علی جیسا بہادر، حضرت علی جیسا دلیر، حضرت علی جیسا شجاع، حضرت علی جیسا غیرت مند، آپ اندر کمرے بیوی نو بھیجے بے تو دروازے ٹر جا۔ پھر دروازے نو آگ لگ گئی، دروازہ گرا دیتا گیا۔ حضرت علی نے کوئی نوٹس نہیں لیا۔ وہ طاقت کے دے گئی، وہ تلوار کے دے گئی، وہ قوت کے دے گئی، وہ ساری چیزیں کے دے گئیاں، آ کے حکم نہیں،
ਜ਼ਾਲਿਮ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਹੁਕਮ ਨਹੀਂ, ਬੇ ਜ਼ਾਲਿਮ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਲੋਕ ਮੁਤਮਈਨ ਹਾਂ ਹੁਕਮ ਨਹੀਂ। ਬੰਦਿਆਲਵੀ ਗੱਲ ਕਰਨ ਲੱਗਾ ਤੇ ਇਹਦੀ ਤਹਿ 'ਚ ਪਹੁੰਚਣਾ ਮੇਰੇ ਕੋਲ ਵਕਤ ਨਹੀਂ। حضرت حسین یزید کے خلاف کیوں نکلے؟ جی ابو بکر بھی یزید آ رویا تو بات حضرت علی نو نکلنا چاہیے کہ نہیں نکلنا چاہیے؟ پتر نکل نہیں رہا، پتر تو نکل رہا، یزید دے مقابلے چ نکل رہا نہ پتر، تے حضرت علی تریئی خلفاء دے زمانے چ نہیں نکلے بلکہ چیف جسٹس بنے۔ اٹھا کتاباں فقہ دیاں، پورا باب موجود ہے فقہ دیاں کتاباں چ، ساڈا نہیں تہاڈا۔ باب و قضاء علی فی ایام ابی بکر، باب و قضاء علی فی ایام عمر، باب و قضاء علی فی ایام عثمان۔ اس حصے میں حضرت علی کے وہ فیصلے درج ہیں جو انہوں نے حضرت ابو بکر کی خلافت میں کیے تھے جی، اور اس باب میں وہ فیصلے ہیں جو حضرت عمر کی خلافت میں کیے تھے، اور اس باب میں وہ فیصلے ہیں جو حضرت عثمان کی خلافت میں کیے تھے رضی اللہ تعالی عنہم۔ چیف جسٹس رہے، نار رہے، وزیر رہے، مشیر رہے، مشورے شامل رہے۔ حضرت عمر ایک جنگ دے ہوتے خود جانا چاہتے ہیں، خود لشکر دی کمان کرنا چاہتے ہیں کہ میں جاواں گا۔ حضرت علی نے مشورہ دیتا، آپ کی حیثیت وہی ہے جو تسبیح میں بڑے دانے کی ہوتی ہے، اگر وہ دانہ ٹوٹ جائے تو تسبیح کے دانے بکھر جایا کرتے ہیں۔ امیر المومنین آپ نہ جائیں، اگر آپ کو کچھ ہو گیا تو ہم کہاں پناہ طلب کرتے رہیں گے۔ یہ مشورے دے رہے ہیں انہوں نے، وہ مشورے طلب کر رہے ہیں، یہ مشورے دے رہے ہیں۔ حضرت عمر مشورہ مان رہے ہیں۔ اس بندے دے بارے آکھ رہے ہو فدق کا غاصب تھا، فدق کتنے کروڑوں دی جائیداد آئی جی؟ کتنے کروڑوں دی جائیداد ہے فدق، جس نو حضرت ابو بکر نے غصب کر لیا؟ اس ابو بکر نو آکھ رہے ہو جس نے تبوک دے موقع تے، پھر آ جاؤ تھائیں۔ حضرت عمر آکھے آج میں جیت جانا، میرا پہلا نمبر ہے، آج میرا پہلا نمبر ہے۔ اور عرش اللہ چاہتا ہی کہ پہلا نمبر تے ابو بکر دا ہی رہنا چاہیے، پہلا نمبر تو ابو بکر دا ہی رہنا چاہیے۔ میرے نبی نے انج نہیں پوچھیا، ہوں ذرا غور نال سنی میری گل، میرے نبی یہ نہیں پوچھیا کتنا مال لائے ہو، انج پوچھ دینا حضرت عمر جت گئے، انہوں دا مال زیادہ، کھجورہ زیادہ، درم زیادہ، دینار زیادہ، سامان زیادہ، انج نہیں پوچھیا۔ میرے نبی نے پوچھیا گھر والوں کے لیے کیا چھوڑ کے آئے ہو؟ یہ سوال دی نوعیت بدل گئی، سوال دی نوعیت بدل گئی۔ میرے نبی نے فرمایا گھر والوں کے لیے کیا چھوڑ کے آئے ہو؟ حضرت عمر آکھیا یا رسول اللہ گھر گیا، مال نو دو حصے تقسیم کیتا، ادھا گھر والے واسطے بال بچیاں واسطے، ادھا تہاڈی خدمت وچ، اور ابو بکر تم، ابو بکر تم، حضرت ابو بکر نے فرمایا مال منگے ہوئے یار تے ابو بکر گھر چھوڑ کے آوے، یا رسول اللہ جھاڑو دے کے سب کچھ لے کے آیا ہاں۔ گھر والوں کے لیے اللہ اللہ کے رسول کی محبت کو رکھتی ہے۔ جیڑا بندہ گھر جھاڑو دے کے، میرے جملے ذرا غور نال سننے، گھر جھاڑو دے کے سارا مال فاطمہ دے بابا دے قدم چ لے کے رکھ دے وے، اس بندے نو آ دیو بھئی فاطمہ دا حق کھا گیا، اس بندے دے بارے گل کر رہے ہو کہ فاطمہ دا حق کھا گیا۔ آخری ٹائم حضرت ابوبکر دا، حضرت عائشہ دی جھولی سر مبارک
ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਫੌਤ ਹੋਏ ਨਾ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਸਰ ਮੁਬਾਰਕ ਹੀ ਹਜ਼ਰਤ ਆਸ਼ਾ ਦੇ ਗੋਦ ਵਿੱਚ ਆਈ ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਦਾ ਸਰ ਵੀ ਆਸ਼ਾ ਦੇ ਗੋਦ। ਉਸ ਦਿਹਾੜੇ ਵੀ ਸੋਮਵਾਰ ਦਾ ਦਿਨ ਆਈ ਤੇ ਅੱਜ ਵੀ ਸੋਮਵਾਰ ਦਾ ਦਿਨ ਹੈ। ਉਹਨਾਂ ਦੀ ਉਮਰ ਹੀ 63 ਸਾਲ ਆਈ ਤੇ ਇਹਨਾਂ ਦੀ ਉਮਰ ਵੀ 63 ਸਾਲ। ਕੁਝ ਯਾਰੀਆਂ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਬੰਦਿਆਂ ਦੀ ਗਹਿਰੀ ਯਾਰੀ ਹੋਵੇ ਨਾ, ਗਹਿਰੀ, ਉਹ ਬੰਦੇ ਆਖਦੇ ਨੇ ਚਲੋ ਯਾਰ ਕੱਪੜੇ ਇੱਕੋ ਜਿਹੇ ਲੈ ਲਓ, ਕੋਟ ਇੱਕੋ ਜਿਹੇ ਲੈ ਲਓ, ਜੁੱਤੀਆਂ ਇੱਕੋ ਜਿਹੀਆਂ ਲੈ ਲਓ, ਵਸਕਟ ਇੱਕੋ ਜਿਹੀਆਂ ਲੈ ਲਓ, ਟੋਪੀਆਂ ਇੱਕੋ ਜਿਹੀਆਂ ਲੈ ਲਓ। ਇਹ ਵਸੇ 'ਚ ਅਬੂ ਬਕਰ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਯਾਰੀ ਐਸੀ ਯਾਰੀ ਹੈ ਜਿਹੜੀਆਂ ਸ਼ਈਆਂ ਵਸ 'ਚ ਵੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ ਰੱਬ ਨੇ ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਵੀ ਇਕੱਠਾ ਕਰ ਦਿੱਤਾ। ਜਿਸ ਤਖਤੇ ਤੇ ਗੁਸਲ ਦਿੱਤਾ ਗਿਆ ਉਹ ਇੱਕ, ਜਿਸ ਚਾਰਪਾਈ ਤੇ ਰੱਖਿਆ ਗਿਆ ਉਹ ਇੱਕ, ਵਫਾਤ ਦਾ ਦਿਨ ਇੱਕ, ਉਮਰ ਇੱਕ, ਗੋਦ ਇੱਕ, ਕਬਰ ਇਕੱਠੀ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਨਾਲ ਹੈ ਅੱਜ ਵੀ। हज़रत अबू बकर की अजमत वास्ते कोई दलील की जरूरत है? दलील दो जी, हज़रत अबू बकर का ईमान साबित करो। इन्ना लिल्लाहि भाई पागल हो गए हो। दिन दे 12 बजे सूरज निसफुन नहार ते होवे, जमीन दे जर्रे जर्रे नू रोशन कर देवे, एक बंदा खलो के आके दलील दे सूरज है के दे से दलील दे, दलील दे भाई सूरज है। तू अक्से पागल है? ये जमीन दा जर्रा जर्रा रोशन हो गया सूरज की चमक नाल। इयो दलील है। काबा दे रब की कसम है, दिन दे 12 बजे सूरज दा रोशन होना इतना यकीनी नहीं जितना हजरत अबू बकर दा ईमान यकीनी। वो आज भी मेरे नबी दे नाल है। तकरीर च मुबालगे कीते, बयान च मुबालगे कीते। इस तरह गल तुम गौर नाल सुननी है। मैं अध विचकार होवां, तुम समझ जाओ, तुहाडी सुभान अल्लाह दसे या तुहाडी हरकत मन दसे बई समझ गया हो बंदयाल भी आखना के चाहता। आधे न बेटा बैठ जाओ, तू भी मेरी गल सुन के जा, इनू सौण दे, इत्थे कोई गल नहीं, सह जा मेरा पुत्र। बच्चे मैं कदी कुछ नहीं आख्या इस वास्ते कि कदी असा भी इं ही आसे। जोड़ा बच्चा शरारत ना करे वो बच्चा क्या, बहुत तो बालग हो गया, वड्डा हो गया। हुण वड्डे किदा नहीं खलोंदे थे। मुबालगा करें आ दिन जिथे हजरत हुसैन दफन न रजी अल्लाह तआला, जोरदार आखो, सारे आखो, जिथे हजरत सैयदना हुसैन रजी अल्लाह तआला नु दफन न, उस तो 40 मील इद्दे, 40 मील इद्दे, 40 मील इद्दे, 40 मील इद्दे जेड़ा मुर्दा दफन हो जाए हजरत हुसैन दे वजूद दी बरकत नाल वो मुर्दा बख्शिया जांदा, बख्शिया जांदा। 40 मील दे एरिए च बंदयालवी आदा नवासे दी ए शान। पता नहीं अगली गल समझो कि नहीं समझो। नवासे दी ए शान कि 40 मील तक दफन होने वाले मुर्दियां नू बख्शवा लेवे ते नाने दी इतनी शान भी नहीं कि जड़े सीने दे नाल लगे हुए उन्हां नू भी बख्शवा ना सके। मिनहा खलकनाकुम, इसी मट्टी से हमने तुम्हें बनाया है, इसी में हम तुम्हें लौटा के ले जाएंगे। उलमा ने लिखे हैं कि जिथू मिट्टी लेके, बंदयाल भी ये गल कर सकता, जिथू मिट्टी लेके बंदे दा वजूद बनाया जाता ना, मरण तो बाद बंदा उसे मिट्टी चाहता। अगली गल करने की मन जरूरत तो कोई नहीं, लेकिन तो सुननी हो यार,
پتہ نہیں سننے چوں بنے ہو گوڈیاں سر دے کے باندھے ہو جاتا بندہ گل ظاہر نہ کرے تو انہیں سمجھ ہی نہیں آندی وہ دوسرا طبقہ جلے بولن لگدا انہوں دا ذاکرہ دا میں اڈے سے اتر کے جب آ رہا تھا لوگ واہ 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 اسا سینہ چیر کے رکھ دیتا تسا گوڈیاں سر دیتا ہویا گل تو تمہیں سمجھ آنی چاہیے جی اگلی میں گل کر رہے ہیں ماشاءاللہ کیڑی گل کیتی ہے میں ادھر مٹی جس مٹی سے بندے کا وجود بنایا جاتا ہے مرنے کے بعد بندہ اسی مٹی میں آتا ہے بے شک حضرت ابو بکر تے عمر میرے نبی دے نال دفنے نہیں معلوم ہویا جس مٹی تو میرے نبی دا وجود بنایا گیا اس سے مٹی تو ابو بکر و عمر دا وجود بنایا گیا اس مٹی سے لیا جاتا ہے اسی میں لوٹا دیا جاتا ہے بے شک ماشاءاللہ ہوں تساں یہ دسو بھئی حضرت ابو بکر نے حضرت فاطمہ نو تو حق نہیں دیتا اپنی دھی حضرت عائشہ نو تو فدق دے دیتا نا بولو تو صحیح وارث صرف بیٹی ہوندی ہے بیویاں وارث نہیں ہوندیاں بیویاں نہیں وارث ہوندیاں پھر اپنیاں بیٹیاں نو حضرت حفصہ نو حضرت عائشہ نو او مال دے دیتا تے بندیالوی تیسرا سوال کرنا چاہتا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی حکومت آ گئی خلافت آ گئی خلافت برحق حضرت علی کی خلافت خلافت صادقہ راشدہ فوج انہاں کول پولیس انہاں کول قوت طاقت انہاں کول خزانہ انہاں کول سارا قوت دبدبہ انہاں دے کول ہے بندیالوی پوچھنا چاہتا پھر حضرت علی نے اے فدق سیدہ فاطمہ دے وارثاں نو واپس کیتا کہ نہیں کیتا کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے حقداراں نو حق دیوانا چاہیے کہ نہیں دیوانا چاہیے ظلم دا انتقام لینا چاہیے نا حقداراں نو حق دیوانا چاہیے انہاں غصب کیتا ہی حکومت انہاں کول آئی انہاں نو چاہیے جو حق فاطمہ دے وارثاں نو واپس کی کر دے کیتا کوئی دنیا دا بندہ آوے ثابت کرے واپس کیتا ہاں اے میں ثابت کر سکنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا فدق کے معاملے میں میں وہی کچھ کروں گا جو مجھ سے پہلے ابو بکر و عمر کر چکے ہیں حضرت علی نے تائید کی تھی حضرت ابو بکر دی حضرت عمر دی میں تو الکوثر دے کچھ مفہوم اج دسن اسے جو ایک مفہوم میں تو دسیا روحانی اولاد ہم نے آپ کو جتنے کلمہ پڑھنے والے ہوں گے وہ سب آپ کی روحانی اولاد ہوگی اور جب تک وہ دنیا میں رہیں گے میرے پیارے پیغمبر آپ کا نام بھی زندہ الحمدللہ رب